جس شاعر نال اپنیاں اپنیاں کرسیاں نوں ہتھ گھت واہنا اے۔ اگر تہاڈے کول، جنہاں دے سینے چ گوشت دا دل اے، انہاں نوں پیا آہنا، جنہاں دے سینے چ ربڑ دا دل اے، میں انہاں دا ذمہ وار نہیں۔ اس وقت چ جداں مینوں شاعری دا شوق وی ناہی لگا، ایویں سنن دی حد تک شوق آ۔ شاہ جیونے مشاعرہ کریندے ہن، ابرار صاحب کریندے ہن، بڑی پرانی گل اے، تے کیسٹ ساڈے کول آیا، مشاعرے دا کیسٹ بڑی مشکل نال لبھدا ہوندا ہی۔ اوہدے وچ اس شاعر نوں میں سنیا تے اوہدی او لائن اج وی میرے ہاں تے لکھی ہوئی اے بھئی دسو وت عمران نوں کے وجہ ہے، کیوں نیر نہیں اکھ چوں سکے۔ میں انج کیوں نہ آکھاں کہ اپنی معذوری دا اظہار کرن، سٹیج تے تشریف لے رہن عبید اللہ عمران صاحب، تاڑیاں دی گونج وچ جناب عبید اللہ عمران صاحب۔ یار، انہاں دے سٹیج تے آون تک تاڑیاں مٹھیاں تاں نہ ہونیاں چاہیدیاں۔ بہت شکریہ جی۔ السلام علیکم جی۔ گل ہے جی، بڑا دل خوش ہویا۔ کافی دیر توں ویکھ رہیا ہاں کہ ایہہ ساڈے نصیب ہن کہ صراف لوگ اور ادب دی دنیا دے بے تاج بادشاہ اتھے موجود ہن۔ اور میں صرف ایہہ اپنے آپ نوں تسلی دیون کن تہانوں کجھ سناونا بھئی میں شاعراں دیاں جتیاں چ بہہ سکنا کہ نہیں۔ سائیں، عقیدتاً اک جناب نوں قطعہ عرض کراں۔ کوئی کیا سمجھسی مقام تیرا۔ اجازت ہے، بہہ سکنا؟ سرکار رسالت مآب، جناب رسالت مآب دی شان چ دو چار لفظاں دی۔ کوئی کیا سمجھسی مقام تیرا، قرآن بندا ہے کلام تیرا۔ کوئی کیا سمجھسی مقام تیرا، قرآن بندا ہے کلام تیرا۔ علی کوں دنیا خدا ہے آہدی، علی سدیندا ہے غلام تیرا۔ اور جناب دوہڑا عرض بھائی جان ہوری سنا رہے ہن۔ محتاج ضرور آں، پر قسم خدا دی، اکا کہیں اگوں کدی نہ جھکے۔ محتاج ضرور آں، پر قسم خدا دی، اکا کہیں اگوں کدی نہ جھکے۔ اللہ چون دی عزت بنائی ہوئی اے، دکھ سکھ توں کدی نہ جھکے۔ اور وادھا کر وی لے کوئی، صبر کریندا اے۔ لڑے کدی وی نہ اے بے تکے، دسو وت عمران نوں کے وجہ اے، کیوں نیر نہیں اکھ چوں سکے۔ بڑی مہربانی جی۔ سائیں، لفظاں تے غور کرنا۔ تیرا لگدا خاص کلیم وی ہا۔ ملک صاحب، تیرا لگدا خاص کلیم وی ہا، اوہدی بس حد ہائی کوہ طور اے۔ استاد جی، توں اپنی پاک جاگیر توں خالق نعلین اترینا دور اے۔ اور سنے جتیاں آمد عرش تے آ، جداں ہجر کیتوئی مجبور اے، ہوندے فرق عمران نہ ہستیاں دے، بدلیندے کیوں دستور اے۔ اور سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تیرا لگدا خاص کلیم وی ہا، اوہدی بس حد ہائی کوہ طور اے۔ توں اپنی پاک جاگیر توں خالق نعلین اترینا دور اے۔ اور سنے جتیاں آمد عرش تے آ، جداں ہجر کیتوئی مجبور اے، ہوندے فرق عمران نہ ہستیاں دے، بدلیندے کیوں دستور اے۔ اور کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ، کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ کیویں، بہت مہربانی جناب، بڑی مہربانی۔ کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ، کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور جیندے واسطے کل کائنات بنی۔ گل عشق دی اس مہمان توں پچھ، کے حسن دے مل عمران پئے لگدن، جا مصر دے شاہ سلطان توں پچھ۔ اور بڑی مہربانی جناب، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ۔ کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور جیندے واسطے کل کائنات بنی، گل عشق دی اس مہمان توں پچھ، کے حسن دے مل عمران پئے لگدن، جا مصر دے شاہ سلطان توں پچھ۔ جناب، میرا اپنا اک دل آہی کہ میں جناب نوں اک نظم سناواں، اگر اجازت ہووے بھائی جان۔ جناب، نظم توں پہلے اک دوہڑا، بھائی جان ہوری اک سنا رہے ہن قافیہ، اسے قافیہ دا اک دوہڑا۔ گھلی جدن ہوا نرواراں دی، گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ اور عمران مڑ آٹھ نہ تگے۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ اور آئی انج دھروان بے بختی دی، آئی انج دھروان بے بختی دی، مڈھوں۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ آئی انج دھروان بے بختی دی، مڈھوں صبر دے کاٹھ نہ تگے۔ او جھڑی لگی ہوئی ویکھ کے غربت دی، جھٹ لگدے راٹھ نہ تگے۔ سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ آئی انج دھروان بے بختی دی، اوئے مڈھوں صبر دے کاٹھ نہ تگے۔ جھڑی لگی ہوئی ویکھ کے غربت دی، جھٹ لگدے راٹھ نہ تگے۔ اور سائیں، تہاڈے ذوق نوں ویکھ کے، ڈلے ودیاں ایں سکھ دی دھرتی تے، بھائی عاقب صاحب، ڈلے ودیاں ایں سکھ دی دھرتی تے، لبھو جدن سہارا کوئی نہیں۔ تنہائی دی رات ڈراونی وچ، ڈٹھا سنگت دا تارا کوئی نہیں۔ اور غرضاں دے بدل پئے گجدے ہن، پیا لگدا چارہ کوئی نہیں۔ ہنجواں دی لتھی ہوئی بارش دا، عمران بلارا ہی کوئی نہیں۔ اور ہجر تیرے دے وچ سانول نہ دل بیمار ہو جاوے، وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ میں اپنے دل دی نگری وچ تیرا ہک گھر بنایا ہے۔ اساں سلطان ہو کے وی تیری رعیت سدایا ہے۔ تساں میری نحیفی دے کیویں سانگے مکا چھوڑن۔ ایہو دکھ خون پیندا ہے، کدی نروار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ اور بچا لے دلبرا میکوں، ودا در در دھکیندا ہاں۔ کدی محسوس نوں کیتا، تیرا نوکر سدیندا ہاں۔ کدی محسوس نوں کیتا، تیرا نوکر سدیندا ہاں۔ میں پیاسا ہاں محبت دا، تیری قربت میسر نہیں۔ کدی موقع زیارت دا میری سرکار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ اور بچا لے دلبرا میکوں۔ سوری جناب، مقطع عرض ہے بھئی، میرے وانگوں غریبی دی تساں جاگیر ویکھی نہیں۔ عاقب صاحب، ناصر صاحب، میرے وانگوں غریبی دی تساں جاگیر ویکھی نہیں۔ میرے سڑدے مقدر دی تساں تصویر ویکھی نہیں۔ وڈا عمران دل آہی جو ہن اظہار کر چھوڑاں، میں ڈردا ہاں غریبی توں متاں انکار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ اور آخری دوہڑا جناب، اکا غیر دی سنگت دے نشیاں وچ، اکا غیر دی سنگت دے نشیاں وچ میرے دل دے محرم بٹ ہو گئے، میرے دل دے محرم بٹ ہو گئے۔ میتھے غربت ویکھ کے وقت پرست جھنگی کہیں دے بخت نوں جٹ ہو گئے۔ اٹھ توں جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیون والا، اپنیاں اپنیاں کرسیاں نوں ہتھ گھت باہنا ہے۔ اگر تہاڈے کول جنہاں دے سینے چ گوشت دا دل ہے، انہاں نوں پیا آہنا، جنہاں دے سینے چ ربڑ دا دل ہے، میں انہاں دا ذمہ وار نہیں۔ اس وقت چ جداں مینوں شاعری دا شوق وی نہ لگا، ایویں سنن دی حد تک شوق آ۔ شاہ جی نے مشاعرہ کریندے ہن، ابرار صاحب کریندے ہن، بڑی پرانی گل ہے، تے کیسٹ ساڈے کول آیا، مشاعرے دا کیسٹ بڑی مشکل نال لبھدا ہوندا ہی۔ اوہدے وچ اس شاعر نوں میں سنیا تے اوہدی او لائن اج وی میرے ہاں تے لکھی ہوئی ہے بھئی دسو وت عمران نوں کے وجہ ہے، کیوں نیر نہیں اکھ چوں سکے۔ میں انج کیوں نہ آکھاں کہ اپنی معذوری دا اظہار کرن، سٹیج تے تشریف لے رہن عبید اللہ عمران صاحب، تاڑیاں دی گونج وچ جناب عبید اللہ عمران صاحب۔ یار، انہاں دے سٹیج تے آون تک تاڑیاں مٹھیاں تاں نہ ہونیاں چاہیدیاں۔ بہت شکریہ جی۔ السلام علیکم جی۔ گل ہے جی، بڑا دل خوش ہویا۔ کافی دیر توں ویکھ رہیا ہاں کہ اے ساڈے نصیب ہن کہ صراف لوگ اور ادب دی دنیا دے بے تاج بادشاہ اتھے موجود ہن۔ اور میں صرف اے اپنے آپ نوں تسلی دیون کا تہانوں کجھ سناونا بھئی میں شاعراں دیاں جتیاں چ بہہ سکنا کہ نہیں۔ سائیں، عقیدتاً اک جناب نوں قطعہ عرض کراں۔ کوئی کیا سمجھسی مقام تیرا۔ اجازت ہے، بہہ سکنا؟ سرکار رسالت دی مآب، جناب رسالت مآب دی شان وچ دو چار لفظاں دی۔ کوئی کیا سمجھسی مقام تیرا، قرآن بندا ہے کلام تیرا۔ کوئی کیا سمجھسی مقام تیرا، قرآن بندا ہے کلام تیرا۔ علی کوں دنیا خدا ہے آہدی، علی سدیندا ہے غلام تیرا۔ اور جناب دوہڑا عرض بھائی جان ہوری سنا رہے ہن۔ محتاج ضرور آئیں، پر قسم خدا دی، اکا کہیں اگوں کدی نہ جھکے۔ محتاج ضرور آئیں، پر قسم خدا دی، اکا کہیں اگوں کدی نہ جھکے۔ اللہ چون دی عزت بنائی ہوئی ہے، دکھ سکھ توں کدی نہ جھکے۔ اور وادھا کر وی لے کوئی، صبر کریندا ہے۔ لڑے کدی وی نہ اے بے تکے، دسو وت عمران نوں کے وجہ ہے، کیوں نیر نہیں اکھ چوں سکے۔ بڑی مہربانی جی۔ سائیں، لفظاں تے غور کرنا۔ تیرا لگدا خاص کلیم وی ہا۔ ملک صاحب، تیرا لگدا خاص کلیم وی ہا، اوہدی بس حد ہائی کوہ طور اے۔ استاد جی، توں اپنی پاک جاگیر توں خالق نعلین اترینا دور اے۔ اور سنے جتیاں آمد عرش تے آ، جداں ہجر کیتوئی مجبور اے، ہوندے فرق عمران نہ ہستیاں دے، بدلیندے کیوں دستور اے۔ اور سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ تیرا لگدا خاص کلیم وی ہا، اوہدی بس حد ہائی کوہ طور اے۔ توں اپنی پاک جاگیر توں خالق نعلین اترینا دور اے۔ اور سنے جتیاں آمد عرش تے آ، جداں ہجر کیتوئی مجبور اے، ہوندے فرق عمران نہ ہستیاں دے، بدلیندے کیوں دستور اے۔ اور کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ، کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ کیویں، بہت مہربانی جناب، بڑی مہربانی۔ کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ، کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور جیندے واسطے کل کائنات بنی، گل عشق دی اس مہمان توں پچھ، کے حسن دے مل عمران پئے لگدن، جا مصر دے شاہ سلطان توں پچھ۔ اور بڑی مہربانی جناب، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ کیویں ہجر دے سیک سڑیندے ہن، کسے مجنوں جیہے انسان توں پچھ، کیویں مرض نہیں لبھدے پتراں دے، کسے حکمت دے لقمان توں پچھ۔ اور جیندے واسطے کل کائنات بنی، گل عشق دی اس مہمان توں پچھ، کے حسن دے مل عمران پئے لگدن، جا مصر دے شاہ سلطان توں پچھ۔ جناب، میرا اپنا اک دل آہی کہ میں جناب نوں اک نظم سناواں، اگر اجازت ہووے بھائی جان۔ جناب، نظم توں پہلے اک دوہڑا، بھائی جان ہوری اک سنا رہے ہن قافیہ، اسے قافیہ دا اک دوہڑا۔ گھلی جدن ہوا نرواراں دی، گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ اور عمران مڑ آٹھ نہ تگے۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ اور آئی انج دھروان بے بختی دی، آئی انج دھروان بے بختی دی، مڈھوں۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ آئی انج دھروان بے بختی دی، مڈھوں صبر دے کاٹھ نہ تگے۔ او جھڑی لگی ہوئی ویکھ کے غربت دی، جھٹ لگدے راٹھ نہ تگے۔ سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ گھلی جدن ہوا نرواراں دی، رل وسن دے ٹھاٹھ نہ تگے۔ ڈھٹھے بھرم دے تاک تاں سانگیاں دے، عمران مڑ آٹھ نہ تگے۔ آئی انج دھروان بے بختی دی، اوئے مڈھوں صبر دے کاٹھ نہ تگے۔ جھڑی لگی ہوئی ویکھ کے غربت دی، جھٹ لگدے راٹھ نہ تگے۔ اور سائیں، تہاڈے ذوق نوں ویکھ کے، ڈلے ودیاں ایں سکھ دی دھرتی تے، بھائی عاقب صاحب، ڈلے ودیاں ایں سکھ دی دھرتی تے، لبھو جدن سہارا کوئی نہیں۔ تنہائی دی رات ڈراونی وچ، ڈٹھا سنگت دا تارا کوئی نہیں۔ اور غرضاں دے بدل پئے گجدے ہن، پیا لگدا چارہ کوئی نہیں۔ ہنجواں دی لتھی ہوئی بارش دا، عمران بلارا ای کوئی نہیں۔ اور ہجر تیرے دے وچ سانول نہ دل بیمار ہو جاوے، وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ میں اپنے دل دی نگری وچ تیرا ہک گھر بنایا ہے۔ اساں سلطان ہو کے وی تیری رعیت سدایا ہے۔ تساں میری نحیفی دے کیویں سانگے مکا چھوڑن۔ ایہو دکھ خون پیندا ہے، کدی نروار ہو جاوے۔ وڈی کوشش کریندا ہاں تیرا دیدار ہو جاوے۔ اور بچا لے دلبرا میکوں، ودا در در دھکیندا ہاں۔ کدی محسوس نوں کیتا، تیرا نوکر سدیندا ہاں۔ کدی محسوس نہ کیتا، تیرا نوکر سدیندا ہاں۔ میں پیاسا ہاں محبت دا، تیری قربت میسر نہیں، کدی موقع زیارت دا میری سرکار ہو جاوے۔ بڑی کوشش کریندا ہاں، تیرا دیدار ہو جاوے۔ اور بچا لے دلبرا میکوں۔ سوری جناب، مقطع عرض اے بھئی، میرے وانگوں غریبی دی تساں جاگیر ویکھی نہیں۔ عاقب صاحب، ناصر صاحب، میرے وانگوں غریبی دی تساں جاگیر ویکھی نہیں، میرے سڑدے مقدر دی تساں تصویر ویکھی نہیں۔ وڈا عمران دل آہی جو ہن اظہار کر چھوڑاں، میں ڈردا ہاں غریبی توں متاں انکار ہو جاوے۔ بڑی کوشش کریندا ہاں، تیرا دیدار ہو جاوے۔ اور آخری دوہڑا جناب، اکا غیر دی سنگت دے نشیاں وچ، اکا غیر دی سنگت دے نشیاں وچ میرے دل دے محرم بٹ ہو گئے، میرے دل دے محرم بٹ ہو گئے۔ میتھے غربت ویکھ کے وقت پرست جھنگی کہیں دے بخت نوں جٹ ہو گئے۔ اور اوہدے میتھے غربت ویکھ کے وقت پرست جھنگی کہیں دے بخت نوں جٹ ہو گئے۔ اور اوہدے توڑ دے وعدیاں قسماں دے اسٹام عمران گپٹ ہو گئے۔ او جیہڑے کل تائیں مثل ہن زمزم دی، میرے کان اج زہر دا گھٹ ہو گئے۔